جانور تے چھری پھیرن تو پہلے پتھر والے عقیدے تے چھری پھیرو، جانور تے چھری پھیرن تو پہلے چند تے سورج دیاں قسمتاں تبدیل کرن والے عقیدے تے چھری پھیرو۔ اوے لوگو جانور تے چھری پھیرن تو پہلے ہتھاں دیاں لکیراں والے عقیدے تے چھری پھیرو۔ حضرت ابراہیم نے عقیدہ سنایا کوئی نہیں، بلکہ میں تے اے آکھاں گا وہی تو ہے جو فیصلہ کرتا ہے پتھر کے مقدر کا، کسے ٹھوکر پہ رکھنا ہے کسے اسود بنانا ہے، وہی تو ہے جو فیصلہ کرتا ہے پتھر کے مقدر کا، کسے ٹھوکر پہ رکھنا ہے کسے اسود بنانا ہے۔ پتھر ہی کو جائے لوگو کئی ٹیلاں پیاں بندیاں نے تے بندے اتے پھرن لے نے تے پتھر حجر اسود بھی پتھر لوگ چمن لے نے تے سلامیاں پیش کرن لے نے۔ اے مقدر دے فیصلے کرنے والا کون ہے؟ پتھر دے مقدر دے فیصلے کرنے والا بھی اللہ ہے۔ اور یہ پتھر خاک بدلیں گے، یہ پتھر خاک بدلیں گے، قسمت کو میری میں جہاں رکھ دوں کروٹ بدل سکتا نہیں ہے۔ اے پتھر کبھی بھی قسمت تبدیل نہیں کر دے، قسمتاں تبدیل کرنے والا اللہ ہے، مقدر دا مالک اللہ ہے۔ ان ہاتھوں کی لکیروں پہ نہ جا اے مسلم، ان ہاتھوں کی لکیروں پہ نہ جا اے مسلم، قسمت تو ان کی بھی ہوتی ہے جن کے ہاتھ نہیں ہوتے، مقدر تو ان کا بھی ہوتا ہے جن کے ہاتھ نہیں ہوتے۔ اپنا عقیدہ بناؤ لوگوں، پتھر نفع نقصان دا مالک نہیں ہوندا، اے سورج تے چند تے ستارے نفع نقصان دے مالک نہیں ہوندے، اے ہتھاں دیاں لکیراں کوئی نفع نقصان دیاں مالک نہیں ہوندیاں۔ سارے مل کے جواب دیو نفع نقصان دا مالک کون؟ موت و حیات دا مالک کون؟ موت و حیات دا مالک کون؟ رل مل کے جواب دیو لوگو، موت و حیات دا مالک کون؟ بدھی تے چھٹی دا مالک کون؟ مشکل کشا کون؟ حاجت روا کون؟ ساری کائنات دا داتا و دستگیر کون؟ اللہ ہی اللہ ہے۔ اللہ دے تمام انبیاء کرام بڑی شان اور بڑی عظمت والے نے، ان انبیاء دے وچوں نبیاں دے وچوں رسول جنہوں اللہ پاک نے نبوت دے نال نال رسالت دے منصب تے فائز کیتا، وہ سب تو اچھی شان اور عظمت والے نے۔ اور انہاں نبیاں اور رسولاں دے وچوں اولو العزم رسول نے جڑے پانچ وہ سب تو زیادہ شان اور عظمت والے نے۔ ان پانچ اولو العزم رسولاں دے اندر سیدنا حضرت ابراہیم علیہ السلام بھی شامل ہے۔ اور سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت تسی آپ غور کرو، اتنی اہمیت دی حامل ہے کہ اللہ رب العالمین نے قرآن کریم دے 23 سپارے 20 اور 3 23 سپاریاں دے اندر اور قرآن کریم دیاں 25 سورتاں دے اندر اور قرآن کریم دیاں 250 تو زیادہ آیات دے اندر سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ فرمایا۔ 250 تو زیادہ آیات دے اندر اور اللہ پاک نے ایکم 70 یعنی 69 مرتبہ نام لے کے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا قرآن کریم دے اندر۔ اور جس طرح کے اللہ رب العالمین نے تواڈے اور میرے واسطے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت مبارکہ نو بہترین نمونہ قرار دیتا ہے، اسی طرح اللہ رب العالمین نے نبی علیہ السلام تے بھی وہی فرمائی ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم حنیفا۔
اللہ پاک نے نبی علیہ الصلوۃ والسلام تے بھی وہی فرمائی کہ تساں بھی ملت ابراہیم جو کہ حنیف سن انہاں دی پیروی کرنی ہے اور انہاں دی اتباع اور انہاں دی اطاعت کرنی ہے. یعنی ملت ابراہیم اتنی اعلیٰ ہے. اور اسی طرح قرآن کریم دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حکم سی توہانوں میں بھی اللہ پاک نے یہ ہوئی حکم ارشاد فرمایا وَاتَّبِعُوا مِلَّةَ إِبْرَاهِيمَ حَنِيفًا وَمَا كَانَ مِنَ الْمُشْرِكِينَ. تسی ملت ابراہیم جو کہ حنیف سن انہاں دی اتباع کرو اور یاد رکھو ابراہیم مشرکوں میں سے نہیں تھے یعنی موحد سن توحید والے سن اللہ پاک دی توحید تے دائی سن ترجمان سن سیدنا حضرت ابراہیم علیہ السلام. مشرکاں نال انہاں دا کوئی تعلق نہیں سی. شرک کرن والے نال حضرت ابراہیم دا کوئی تعلق نہیں سی. یعنی شرک تو بچ کے توحید دے معاملے دے اندر اتباع کرو سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت. اور چوتھے مقام تے اللہ پاک نے اعلان فرمایا وَمَن يَرْغَبُ عَن مِلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَنْ صَفِيَ نَفْسَهُ. یعنی جڑا بندہ ابراہیم علیہ السلام دے طریقے ابراہیم علیہ السلام دی ملتوں منہ پھرے گا وہ بندہ بے وقوف ہوئے گا وہ پاگل ہوئے گا اپنے آپ تے ظلم کرن والا ہوئے گا. ان چار آیات دے وچوں معلوم ہے ہویا کہ ملت ابراہیم سنت ابراہیم اور سیرت سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی بہت بڑی اہمیت اسلام دے اندر. تمام لوگاں دا اتفاق ہے قربانی تے جو کہ چند دن بعد انشاءاللہ اساں کرنی بھی ہے. ذہن بنا لو اساں قربانی کرنی ہے لازمی ذہن بنا لو. کچھ لنڈے دے لبرل تانوں کہن گے اے قربانی کرن نالوں چنگا فلسطینیاں دی مدد کر دیو. اے قربانی کرن نالوں 1000 درجے بہتر ہے جنہاں دے گھر دودھ کوئی نہیں انہاں دے گھر دودھ پہنچاؤ جنہاں دے گھر آٹا کوئی نہیں انہاں دے گھر آٹا پہنچاؤ جنہاں دے گھر کپڑے کوئی نہیں انہاں دے گھر کپڑے پہنچاؤ. لنڈے دے لبرل جنہاں دی کوئی اہمیت نہیں ہوتی اور استعمال شدہ لوگ نے گندے لوگ نے. یاد رکھو جتنی انسانیت دی اللہ دی زمین دے اوتے مدد اسلام نے کیتی ہے نا کوئی اور مذہب نہیں کر سکے. تسی دسو تے صحیح اسلام دا کوئی ایسا دن جڑا دن خرچ کرن تو خالی ہوئے. ہر روز اسلام نے خرچ کرن دی تعلیم دیتی اور کسے دی بات اچ نہیں ہونا حج کرن نالوں بہتر ہے جی غریباں دی مدد کرو جی قربانی کرن نالوں بہتر ہے جی غریباں دی مدد کرو. اے انج کیوں نہیں آندے وی ایک گڈی تواڈے کول ہے دوسری گڈی نالوں بہتر ہے وی غریباں دی مدد کرو. اے انج کیوں نہیں آندے وی ایک ایکڑ تواڈے کول ہے دوسرا ایکڑ لین نالوں بہتر ہے غریباں دی مدد کرو. اے انج کیوں نہیں آندے جدوں موٹر سائیکل تواڈا گزارا چلدا پیا گڈی لین دی کیڑی ضرورت ہے گڈی والے پیسے غریباں نوں دیو. انج کیوں نہیں آندے جدوں 2-4 ہزار والے موبائل نال گزارا چل جاندا ہے 4 لاکھ دا موبائل لین دی کیڑی ضرورت ہے غریباں دی مدد کرو. اے انج کیوں نہیں آندے جدوں 25-30 ہزار والے لیپ ٹاپ وچ گزارا ہو جاندا ہے کمپیوٹر وچ گزارا ہو جاندا ہے تے ایڈے مہنگے لیپ ٹاپ تے ٹیب او جڑے ہوندے نے ٹیب انہاں نالوں کی ضرورت ہے او لین دی غریباں دی مدد کرو. اے انج کیوں نہیں آندے جدوں 2 کپڑیاں وچ گزارا ہوندا ہے مہنگے کوٹ تے 15 ہزار دے برانڈڈ کوٹ لین دی کیڑی ضرورت ہے غریباں دی مدد کرو. کدی نہیں آکھن گے قربانی دا مسئلہ آئے گا یا حج دا مسئلہ آئے گا بک بک تے بکواس کرن گے قربانی کرن نالوں بہتر ہے غریباں دی مدد کرو. اور یاد رکھنا قربانی بھی غریباں دی مدد ہے قربانی بھی غریباں دی مدد ہے. میں مثال دے کے سمجھانا جیڑا بندہ وچھا پالدا پیا ہے بکرا پالدا پیا ہے اٹھ پالدا پیا ہے یا کچھ بھی کردا پیا ہے او پٹھے مول لے کے اوندے کہ نہیں
وہ جڑا پٹھے بیچ رہے ہیں اودی مزدوری لگی ہوئی ہے اس ذریعے کہ نہیں بولو اور جڑا بی بیچ رہے ہیں اودی مزدوری لگی ہوئی ہے کہ نہیں جنہیں حال چلائے سن اودی مزدوری لگی کہ نہیں اودی مدد ہوئی کہ نہیں جنہیں کھاد پائی ہے اودی مدد ہوئی کہ نہیں جنہیں پانی لایا اودی مدد ہوئی کہ نہیں پھر اس تو بعد جنہیں اودی دیکھ بھال جانور دی کی تھی اودی مدد ہوئی کہ نہیں پھر جنہیں ویچے اودی مدد ہوئی کہ نہیں پھر جنہیں ذبح کیتا ہے اس دی مدد ہوئی کسائی دی مدد ہوئی کہ نہیں مزدوری لگ دی ہے کہ نہیں پھر جنہیں ذبح کرنے تو بعد پھر تقسیم ہویا ہے جنہ غریباں دے گھر سال پورا گوشت نہیں گیا انہوں نے گھر گوشت پہنچتا ہے غریباں دی مدد ہی تے ہے کدی اللہ نے چک لیا زمین تو آسمان تے گوشت نہیں لوگو یہ اللہ تعالیٰ نے غریباں دی مدد واسطے کام جاری کی لیکن بات دور نہ چلی جائے میں بات کر رہا تھا سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت بہترین نمونہ ہے قربانی بھی سنت ابراہیمی ہے نبی علیہ السلام نے وہ عمل کیتا ساڑھے واسطے آپ دی بھی سنت بن گئی ابراہیم علیہ السلام دی سنت آپ دی سنت آپ دے صحابہ دی سنت تمام مومنین دی سنت طریقہ چلتا آ رہا ہے اور اسی کر دیں قربانی اور تیاری کریں گے انشاءاللہ اس دے اوتے تے سب دا اتفاق ہے لیکن کیا سیدنا ابراہیم علیہ السلام نے صرف یہی قربانی دیتی سی کہ بچے نو ذبح کرن گئے سن تے دمبا ذبح ہو گیا کیا یہی قربانی سی نہیں لوگو اس تو پہلے یہ تے آخری قربانی سی نا جدوں اللہ نے کہ بس کر ابراہیم بڑا آزما لیا تینو کامیاب ہو گیا اس تو پہلے بھی اللہ پاک نے آزمایا اس تو پہلے بلکہ میں انج آکھاں سیدنا ابراہیم علیہ السلام دی زندگی اور سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت دی ابتدا ہی قربانیاں تو ہوئی ہے تے پھر بھی یہ بات غلط نہیں ہوئی اللہ نال یاری لگی جوانی اندر اللہ نال محبت ہوئی پیار ہویا جوانی دے اندر اور یاد رکھو ایک ایسے گھر دے اندر سیدنا ابراہیم علیہ السلام پیدا ہوئے نے ایسے گھر دے اندر جیڑا گھر گاڈ میکر ہے گاڈ میکر کیا مطلب ایک ہوندے نے کنگ میکر جڑے بادشاہ بنا دے اے کنگ میکر ساڈے پاکستان وچ بھی نے حکومتاں ٹھا دیندے نے تے حکومتاں بنا لیندے نے آندے نے سب تو بڑے کنگ میکر نے تے انہاں دی ہی سب تو بڑی اہمیت آندے نے کہ نہیں ایک کنگ میکر تو ہی بڑی چیز ہے گاڈ میکر جڑے خدا بنا دینے اگرچہ ایک گندا کام ہے اگرچہ ایک بھیڑا کام ہے لیکن مہنگا ترین کام میں ہوئی ہے الہ بنان والا خدا بنان والا معبود بنان والا اور دنیا سب تو زیادہ پیسہ خرچ بھی ہے نا تے کر دی بت خریدن تے ابراہیم علیہ السلام جس گھر دے اندر پیدا ہوئے نے وہ گھر نویں تو نویں الہ بنا دے وہ نویں تو نویں معبود بنا یعنی امیر ترین گھر دے اندر پیدا ہوئے دولت مند ترین گھر دے اندر پیدا ہوئے اور اونا لوگاں دی نظریت نظر دے اندر سب تو زیادہ عزت علیہ گھر دے اندر پیدا ہوئے کیوں جو علاج بنا دا سی اونا دے اس قوم دی نظر دے اندر سب تو زیادہ مکرم گھر دے اندر پیدا ہوئے پیشہ سی خاندانی باپ آزر الہ اور معبود بناندا سی اور خاص کر کے اس وقت دا جڑا بادشاہ سی او دی قوم دے معبود بناندا سی اور اس بادشاہ دے گھر دے اندر وہ رکھ دیتے جاندے سن او دی قوم اپنے معبود مل لے کے جاندے سی ایسے گھر دے اندر پیدا ہوئے لیکن جو ہی تعلق اپنے رب نال بنیا یاری اپنے رب نال لگی اپنے باپ نو کہن لگے سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دا قرآن ہے سورت دا نام سورہ مریم ہے اللہ پاک نے اعلان فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا ذکر کرو قرآن کریم دے اندر حضرت ابراہیم دا کیونکہ او بے شک او سچے اللہ دے نبی سن سچے اللہ دے رسول سن سچے اللہ دے پیغمبر سن سچے سن صدیق سن حضرت ابراہیم علیہ السلام ذکر کیا کرنا ہے یا اذ قال لی ابیہ جدوں انہاں اپنے باپ نو آکھیا یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا باپ کہنے لگا ابراہیم
میرا بیٹا ہے تو میں بت بنانا معبود بنانا الہ بنانا لوگاں دے اور میرا ایک خاندانی پیشہ ہے تو ہی اگر چاہنا ہے کہ کامیابیاں مل جان دولت آ جائے اور بادشاہ دا قریبی بندہ تو بن جاویں بادشاہ تینوں اپنا قریبی ترین دوست بنا لوے تے پھر بادشاہ دی یاری واسطے ضروری ہے تو ہی میرے کولے کم سکھ لے خاندانی پیشہ ہے خاندانی کاروبار ہے ایک کم تے ایک کاروبار سکھ لے سیدنا ابراہیم علیہ السلام کہن لگے اس بادشاہ دے نال یاری لان دی کوئی ضرورت نہیں میری یاری کائنات دے عظیم بادشاہ خالق و مالک دے نال لگ چکی ہے یا ابتی اے پیارے بابا جان لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اے پیارے بابا جان کیڑی ضرورت ہے انہاں دی عبادت کرن دی کیوں عبادت کردے ہو انہاں دی جڑے سن دے بھی نہیں جڑے ویندے بھی نہیں ولا يغني عنك شيئا جڑے تانوں کسے قسم دا کوئی فائدہ بھی نہیں دے سکدے نفع نقصان دے بھی مالک نہیں تے ویندے بھی نہیں تواڈے تے ظلم ہو رہا ہوے تواڈے تے ہون والے ظلم نو ویکھ بھی نہیں سکدے تسی چیخاں مار کے رو رہے ہو تواڈیاں چیخاں سن بھی نہیں سکدے کیڑی ضرورت ہے انہاں دی عبادت کرن دی یا ابتی انی قد جاءنی من العلم اے پیارے بابا جان اے پیارے ابو جان میرے کول ایک علم آ رہے ہیں میرے کول ایک علم ایسا آ چکا ہے ما لم یاتی کا فتبعنی اہدی کا صراطا سویا جڑا تواڈے کول موجود نہیں سیدھے راستے دی تسی پیروی کر لو یا ابتی لا تعبد الشیطان اے پیارے بابا جان شیطان دی پیروی نہیں کرنی شیطان دی عبادت نہیں کرنی کیونکہ شیطان رحمان دا نافرمان ہے شیطان اللہ پاک دا نافرمان ہے حضرات دی وقار اگلی بات عرض کرن لگے اے پیارے بابا جان جے تسی انہاں چیزاں تو توبہ نہ کیتی جے تسی انہاں چیزاں تو مڑے نہ ہو سکدا ہے اللہ دا عذاب آ جائے ہو سکدا ہے تانوں اللہ پکڑ لوے اللہ دی ناراضگی تے اللہ دا غصہ تواڈے اوتے آ جائے بابا حیران ہے میں تے چاہندا ساں جیڑا کاروبار تے کم میں کردا ابراہیم بھی ایہو کم تے کاروبار کرے گا سکھ لوے گا تے خاندانی کاروبار چلدا رہے گا ابراہیم تے ایدا مخالف ہویا کڑے لوگوں ایک پہلی قربانی سی سیدنا ابراہیم علیہ السلام دی خاندانی کاروبار اپنا قربان کیتا ہے اللہ دی یاری دی خاطر اللہ دے پیار دی خاطر اللہ دی محبت دی خاطر ذرا تسی آپ تے سوچو اولاد اپنے ماں باپ نال اتنا پیار کر دیے مولوی صاحب کو ہر حلال حرام دا فتوہ پوچھ دینے ہر مسئلہ جا کے پوچھ دینے لیکن ابے دا حلال حرام والا کاروبار والا مسئلہ نہیں پوچھ دے ابا ساری زندگی چوری دا پانی لگاندا رہے اتنا کدی بھی ابے نو یہ نہیں آکھیا ابا جان ساڈے لئی چوری کر دے ہو پانی لہذا اساں روٹی کوئی نہیں کھانی اساں کھانا کوئی نہیں کھانا اساں ایسے کپڑے کوئی نہیں پانے اساں ایسی دولت کوئی نہیں لینی ابا جان یہ چوری دا پانی ہی لانا ہے تے پھر کیا فائدہ حضرات دی وقار ساڈیاں اولاداں وی نے اج تک اپنے ماں باپ نو نہیں آکھیا ابا جان وٹاں بننا چھان کے جے اللہ پاک نے اتنی زمین دتی ہے او دے نال تسی رج نہیں سکے تے وٹ بننے نال کیڑا تہاڈا رج ہو جانا ہے ابا جان دو نمبری تے بے ایمانی کوئی نہیں کرنی ساڈی خاطر تسی دو نمبری کر رہے ہو اے دو نمبری نہیں کرنی اج دیاں اولاداں کدی اپنے ماں باپ نو اے نہیں آکھیا ابا جان فلان جگہ تے تسی دو نمبری کر رہے ہو ہن اسی سیانے سوڈے ہو گئے ہاں ہن اسی سمجھدار ہو گئے ہاں چلو چھوٹے ہوندیاں ساڈی زندگی ہے تسی جو مرضی کردے رہے ہو ہن اسی گزارش کر رہے ہیں ابا جان اے کاروبار تسی نہ کرو اے معاملہ تسی نہ کرو اے دھوکا تسی نہ کریا کرو اے جھوٹ ساڈی خاطر تسی نہ بولیا کرو اے دو نمبری تے فراڈ ساڈی خاطر تسی نہ کریا کرو ابا جان ساڈی خاطر کسے دا حق نہ مارو ابا جان ساڈی خاطر ساڈیاں بہناں دا حق نہ مارو ابا جان ساڈی خاطر اپنیاں دھیاں دا حق نہ مارو ابا جان ساڈی خاطر کسے دی زمین تے قبضہ نہ کرو
ابا جان ساڈی خاطر کسے دے وی مال تے قبضہ نہ کرو. کدی وی اے اولاداں نہیں آکھیا جے ابا اسے حالت وچ مر وی جائے تے اولاداں ابے والا کام چھوڑن واسطے تیار نہیں ہوندیاں. ابا کاروبار کردا رہیا ہن ابے والا کام چھڑ دیتا تے کوئی اور خاندان دا بندہ سنبھال لے گا. ساڈا خاندانی پیشہ ہوئے تے کوئی اور سنبھال اے کیویں ہو سکدا ہے؟ سیدنا ابراہیم کہن لگے بابا جان جیڑی چیز جائز ہی کوئی نہیں, جیڑی چیز حلال ہی کوئی نہیں, جیڑی چیز اللہ دی توحید تے اللہ دی محبت تے یاری دے اندر کمی لے کے آوے, نقصان لے کے آوے, اے پیارے بابا جان میں ایک کم کرنے واسطے تیار نہیں, میں ایک کاروبار سیکھن واسطے تیار نہیں, میں بت بنان واسطے تیار نہیں. ابے نے ایک اور آفر پیش کی ہے, چلو بت بنایا نہ کر, چلو الہ بنایا نہ کر, بنا میں دیاں گا, بنا میں دیاں گا تے تو ڈسٹریبیوٹر بن جا, تقسیم کر دیا کر, فلاں بندے کو انہیں بھیج دیا کر, فلاں بندے کو انہیں بت بھیج دیا کر, فلاں بندے کو انہیں بھیج دیا کر. کہنے لگے بابا جان جو مرضی کر لو, نہ میں بنانا ہے تے نہ میں ڈسٹریبیوٹر بننا ہے, نہ ہی میں تقسیم کرنے نے, نہ ہی میں بیچنے نے. ابے نے تیسری آفر پیش کی ہے, چلو بنا بھی نہ تے ڈسٹریبیوٹر بھی نہ بن, تو انہاں نو ہاتھ بھی نہ لایا کر, مارکیٹنگ کر لے, مارکیٹنگ کر لے, جایا کر لوگاں کول اور انہاں کول جا کے مارکیٹنگ کریا کر. میرا ابا بادشاہ دا زیادہ قریبی ہے, میرا ابا بڑے بڑے سونے بت بنا ہے, لہذا اے معبود میرے ابے کو آ کے خریدیا کرو, لہذا آ کے میرے ابے کو لیا کرو. کہنے لگے بابا جان جیڑی چیز حرام ہے, جیڑی چیز جائز کوئی نہیں, میں وہی مارکیٹنگ کرنی کوئی نہیں. کئی بندے کہندے نے نہ میں سگریٹ بناؤنا تے نہ میں سگریٹ پینا, میں تے صرف دکان تے سگریٹ ویچی آنا, مینوں کی جڑا مرضی پیندا رہے, مینوں کی جڑا مرضی نسوار رکھدا رہے, مینوں کی جڑا مرضی بیڑے رکھدا رہے, مینوں کی جڑا مرضی نشے کردا رہے. نہ اسی بنانے ہاں تے نہ اسی استعمال کردے ہاں, اسی دستے بھی ہاں اے نقصان دہ چیز ہے, ہن جڑا مرضی لئی رکھے سانوں کی. حضرات دی وقار نہیں نہیں, اپنے کاروبار حلال دے کرو, اپنے کاروبار ٹھیک کرو. اور میں تھوڑے کول بھی گزارش کراں گا, ایسے دکاندار تو سودا لین دی کوئی ضرورت نہیں جڑا بدبخت سگریٹ بیچ دے, جڑا بدبخت بیڑے بیچ دے, جڑا بدبخت نشے آور چیزاں بیچ دے. میں تے کہاں گا کوئی ضرورت نہیں تیرے سنی ہون دی, کوئی ضرورت نہیں تیرے وہابی ہون دی, کوئی ضرورت نہیں تیرے اہل حدیث ہون دی. جے سگریٹاں ہی بیچنیاں نہیں, سگریٹاں حرام چیز بیچنی, حرام چیز کیڑی ضرورت ہے؟ اور اگلی گل سنو, سگریٹ دا 100 چیزاں چوں ایک چیز ہے نا نفع ہوئے گا, ایک چیز ہے نا, 100 چیزاں جو گنو ایک سگریٹ ہوئے گی نا, ایک سگریٹ ہوئے گی. یعنی دکان تے صرف سگریٹ تے نہیں نہ ہوندی, اور بھی بہت سارے سودے ہوندے نے, یعنی 100 چوں ایک چیز سگریٹ ہوئے گی نا. ادھر تے سارا گھر دا کاروبار ہی اس چیز تے سی, اور کام ہی کوئی نہیں سی, اور کاروبار ہی کوئی کاروبار سی کوئی. ابراہیم کہنے لگے ابا میں نہیں کر سکتا, نہ میں مارکیٹنگ کرنی ہے, نہ میں ڈسٹریبیوٹر بننا ہے, نہ میں کام سیکھ کے بناونے نہیں. ابا حیران ہے بھئی ایک ہی کرن لگا. میں گزارش کراں گا بزرگو, تسی سگریٹ ویچن والے دکانداراں نوں وارننگ دیو, تو ساڈیاں نسلاں دا دشمن ہے. ماما روندیاں پھردیاں نے, بچے نشیاں تے لگ گئے نے, ماما روندیاں پھردیاں نے, بچہ گل ہی کوئی نہیں مندا. سگریٹ تو چرس دا نشہ لگا, سگریٹ تو ہی گٹکے دا نشہ لگا, سگریٹ تو ہی شراب دا نشہ لگا, سگریٹ تو ہی زندگی برباد ہوئی ہے. سگریٹ تے بیڑا آغاز ہے. لوگوں میں سگریٹ تے بیڑے دی بار بار اس وجہ تو بات کر رہے ہیں, یہ ساریاں سپاریاں جڑیاں نشہ آور نے اے بھی بیچنیاں حرام نے. بار بار سگریٹ نشے دا اور بیڑے دے نشے دا نام اس وجہ تو لینا کیونکہ ساڈے معاشرے چ زیادہ تر اے ہوئی دو چیزاں پائیاں جاندیاں نے. دکاندار نوں وارننگ دیو, میں بائیکاٹ کراں گا, تو حرام کاروبار کردا ہے, تیری دکان تو کو نہیں لینے سودے, پاویں ادھار دیویں, پاویں اودے نالوں 2-4 پیسے سستے دیویں, تیرے کول سودے کو نہیں لینے کیونکہ تو ساڈیاں نسلاں دا دشمن. اسی بڑی گزارش کیتی ہے بڑیاں بڑے, اج کئیاں نے پھر من بھی لیا لے اساں کو نہیں ویچنی سگریٹ, کو نہیں ویچنی سی. پھر آندے نے جی او جو ویچن دیا میں کیوں نہیں, او کل شراب رکھ لوے, رکھی شراب.
وہ کل اور بدماشی کوئی کرے تو ہی شروع کر دیں سامنے والا جو کرن دے فلانا جو کرن دے ہمسایا جو کرن دے او ایجنسی تے فلانا انہوں روکو پہلے میرے اللہ دے ہو میرے عزیزوں میں تواڈے تو پہلی گزارش کرانگا اپنیاں نسلاں دے مستقبل لئی اپنے بچیاں دے مستقبل لئی یاد رکھو نہ میرا ایتھے کوئی بیٹا سگریٹ پیندا ہے نہ میرا ایتھے کوئی بھرا سگریٹ پیندا ہے نہ ہی میرا کوئی عزیز ایتھے سگریٹ میں تہاڈیاں نسلاں دی بات کر رہا ہاں تواڈے بچیاں دی بات کر رہا ہاں اج تو بعد بائیکاٹ کرو ایسے بدبختاں دا جڑے اپنیاں دکاناں تے سگریٹ بیچدے نے بیڑے بیچدے نے یا نشہ آور سپاریاں یا کوئی بھی اور نشہ آور چیز ہے ایسے بندے کول سودا کوئی نہیں لینا سنت ابراہیمی جانور تے چھری پھیرن تو پہلے ایک قربانی بھی دیو گاں دی قربانی دین تو پہلے بچے دی قربانی دین تو پہلے بکرے دی قربانی دین تو پہلے ایدی بھی قربانی دیو دمبے دی قربانی دین تو پہلے ایدی بھی قربانی دیو سنو حلال کاروبار کرنا ہے حرام نہیں کرنا ابا ساری زندگی سود دا کاروبار کردا رہا میں بھی کیتی پیا ابا جو کسی دے پلاٹ تے قبضہ کر گیا سی اولاد دا حق بندا ہے ابا ساڈے لیے کر گیا سی ساڈے کول غلطی ہو گئی سی اسی واپس کرنا آ گئے ابا بہن دا حق کھا گیا سی مر گیا فوت ہو گیا اساں ابے دی قبر چڑھانی اسی واپس کرنا آ گیا بہن نو معاف کر دے اے اپنا حساب لے اے اپنا حصہ لے وصول کر اپنا مزاج بناؤ روایتی جمعے نہ سمجھو روایتی تقریرہ نہ سمجھو اتنی دوروں سفر کر کے آندے ہو کچھ نہ کچھ تبدیل کر کے جاؤ پہلا پوائنٹ میں تانوں سمجھایا ہے حضرت ابراہیم علیہ السلام دی آپ قربانی دین تو پہلی قربانی سی اپنا کاروبار قربان کیتا ہے دوسرے نمبر تے اپنا خاندانی پیشہ سی قربان کر دیتا ہے کہنے لگے ابا جی یہ کو نہیں ہونا میرے کول یہ نہیں میں کر سکتا جو مرضی کر لو اے میں نہیں کر سکتا اے میں کو نہیں کرنا حضرت دی وقار جدوں یہ باتاں کیتیاں ابا کہن لگا ابراہیم جے اس گل تے تو آ گئے میں تینوں اپنے گھروں باہر کڈ دیاں گا ایک گل سننی بڑی سوکھی ہے نویں شادی ہوئی ہوئے بندے دی تے ابا کے چل کوئی شے نہیں میں دینی نہ منجی نہ بسترے تے نہ کچھ تو جو کچھ اج تک کمایا وہ بھی کو نہیں دینا چل بھج اپنی بیوی نو لے کے گھروں باہر نکل زمین چوں بھی کوئی نہیں حصہ گھر چوں کوئی نہیں حصہ مال ڈنگر چوں کوئی نہیں حصہ کاروبار چوں حصہ کوئی نہیں چل باہر اپنی ماں باپ تو جان قربان کرنا لیاں اولاداں بھی کہندیاں نے ابا کہدا ہے آندے نے کہ نہیں ابا کہدا ہے ہن رشتہ مک گیا صرف اتنی کو بات نہیں کیتی کہن لگے ابراہیم اپنی بیوی نو نال لے کے آپ چلا جا گھروں باہر میرے گھر دے اندر نہیں آنا اگلی بات تے توجہ کرنا کہن لگا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا پتھر مار مار کے رجم کر دیاں گا جدوں باپ اپنی اولاد نو گھروں باہر کڈ دے جتی بھی چکن لگیاں خبردار ابا ہن جتی چکن لگیاں سوچ کے جتی چکی ہن گھروں باہر کڈ دیتے ہن کدا ابا رہے ہیں تو تے پیو پتر والا رشتہ آپ ہی ختم کر دیتا ہے میں کوئی تیرے کولوں کٹ کھان واسطے جمیا کوئی نہیں میں تیرے کول ماراں کھان واسطے جمیا کوئی نہیں میں تیرے کولوں کٹی جان واسطے پیدا کوئی نہیں ہویا خبردار سوچ سمجھ کے ہن کوئی گل کری اج دے دور دیاں اولاداں ایک باتاں کردیاں نے لیکن سیرت ابراہیم سنن والے ہو ابراہیم دی قربانی تے ویکھو کاروبار دی قربانی دیتی ہے خاندانی پیشے دی قربانی دیتی ہے تے گھر دی بھی قربانی دیتی ہے سارے مال دی قربانی دے کے باپ دھمکیاں لگا رہے ہیں پتھر مار مار کے رجم کر دیاں گا میرے اس جملے نو ضائع نہ کریا جائے ابراہیم دی وفات ویکھو لوگو نہ ابراہیم نے باپ دے قدر دے اندر کمیاں دیتی ہے نہ باپ دے ادب دے اندر کمیاں دیتی ہے تے نہ رب دی یاری دے اندر کمیاں دیتی رب دی یاری بھی میں بحال رکھیے باپ دا ادب بھی انجی بحال رکھیے کہن لگے یا ابدی پتھر بھی مارو تے پھر بھی میرے پیارے بابا جانو پتھر بھی مارو تے پھر بھی میرے ابو جانو پتھر بھی مارو تے پھر بھی میرے بابا جانو پتھر بھی مارو تے پھر بھی میرے والد محترم میں تواڈے اگے بولنا کوئی نہیں تے
اگلی گل سنو جے اس خاطر مینوں اپنے گھروں باہر کڈو گے تے کاروبار سب کچھ بھی قربان ہے تے گھروں بھی باہر جا رہے ہاں نہ زبان کھولیے تے نہ محلے چ اپنے ابے دی عزت نو خوار کیتا لوگو نہ زبان کھولی ابے دے خلاف تے نہ محلے والےاں نو اکٹھا کر کے رولا پایا ہے نہ زبان کھولیے تے نہ محلے تماشا بنایا اپنے باپ دا کہن لگے سلام علیک پیارے بابا جان سلام کر کے تانوں جا رہے ہاں تے اپنے اللہ کولوں دعا کردا رہاں گا اللہ تانوں معاف کر دے وے اپنے اللہ کولوں دعا کردا رہاں گا تسی مینوں مار بھی دیو تے پھر بھی میں تواڈے واسطے سلامتی دیاں دعاواں کراں گا تسی مینوں گھروں باہر کڈ بھی دیو تے پھر بھی میں تواڈے واسطے مغفرت دیاں دعاواں کراں گا اے ساریاں قربانیاں دین تو بعد بابے نے کو ہور وار کیتا ابے نے کو ہور وار کیتا دادکیاں نوں سد لیا یار تسی سمجھاؤ اینو میں تے بڑی کوشش کیتی ہے سمجھیا کوئی نہیں دادکے سارے آ گئے نے ابراہیم آخر گل کی ہوئی ہے ابراہیم انج کیوں کر رہے ہیں ابراہیم ساڈی گل تے سن ابراہیم ساڈی گل تے من لے کہن لگے جے ابے دی ابوبیت ابے دی اب قربان ہو سکدا ہے باپ دی محبت تے شفقت تے پیار اللہ دی یاری واسطے قربان ہو سکدا ہے اللہ دی محبت واسطے قربان ہو سکدا ہے جے اپنا کاروبار تے گھر بار اپنے اللہ دی محبت وچ قربان ہو سکدا ہے تے ددحال تے چیز ہی کوئی نہیں چاچے مامے تے چیز ہی کوئی نہیں سارا کچھ قربان ہے لیکن اللہ دی محبت نہیں چھوڑ سکدا ننیال آ گئے نے مامے آ گئے نے دیگر رشتہ دار آ گئے نے ابراہیم یار ساڈی گل تے سن کہن لگا نہیں نہیں کوئی بات نہیں مننی بلکہ ایتھے رک کے میں یہ بات بھی کہاں گا اج باپ تے بیٹے دی لڑائی ہے اس گل دی اباں دا چنگے کام کریا کر پتر چنگے کام کوئی نہیں کردا اس باپ تے بیٹے دا مسئلہ ہے سی اباں دا سی پیڑے کام کریا کر بتاں دی پوجا کریا کر بت بنایا کر بت ویچیا کر تے پتر آندا سی ابا سیدھے کام میں بھی کراں گا تے تانوں بھی دعوت دیندا رہاں گا اج دا بیٹا اپنے ابے دی سیدھی گل منن نوں تیار کوئی نہیں تے او بیٹا ایسا عظیم بیٹا ہے اپنے باپ آزر دی پٹھی گل منن نوں تیار کوئی نہیں مانا سمجھ آندا لوگو باپ پٹھی مت دوے تے باپ دی بات نہیں مننی لیکن بے ادبی بھی نہیں کرنی احترام لازمی یاد رکھنا ہے حضرت ابراہیم نے کاروبار دی قربانی دیتی خاندانی پیشے دی قربانی دیتی گھر دی قربانی دیتی باپ دی قربانی دیتی اور پنجویں نمبر تے لوگو اپنے ددحال دی قربانی دیتی چھٹے نمبر تے لوگو اپنے ننہال دی قربانی دیتی اس تو بعد حضرت ابراہیم دے والد آزر نے باپ آزر نے قوم تے برادری دے سارے لوگاں نوں بلا لیا یار میں بڑا سمجھا تھک گیا میری تے من دئی کوئی نہیں تسی سمجھا لو حضرت ابراہیم علیہ السلام دے کول قوم دے لوگ آ گئے ابراہیم یار مسئلہ کی ہے سانوں تے دس حضرت ابراہیم علیہ السلام کہن لگے میں الہ مننا اونوں جنے سانوں پیدا کیتا ہے میں معبود مننا اس نو جنے سانوں بنایا ہے جڑا سانوں کھلا رہا ہے جڑا رزاق ہے جڑا رب پالنہار ہے میں اس نو الہ تسلیم کرن لگا کہن لگے وہ ابراہیم سورج ال ویکھتے صحیح ساری دنیا نو روشن کیتا ہویا ہے ویکھتے صحیح کنے فائدے کردے ساڈیاں کنکاں پکدیاں نے تے دے ذریعے ساڈے کھیتی باڑی تے فصل پکدی ہے تے دے ذریعے ساڈے دیگر کامکار ہوندے نے تے دے ذریعے ویکھتے صحیح کنا فائدہ دے رہے ہے سورج اے ساڈا رب ہوئے گا انتظار کیتا ابراہیم نے جو ہی سورج غروب ہویا کہن لگے جڑا ڈوب جائے وہ رب نہیں ہوندا جڑا غروب ہو جائے وہ رب نہیں ہوندا جدے تے موت آ جائے لوگو معبود نہیں ہوندا جدے تے موت آ جائے لوگو عبادت لائق کوئی نہیں ہوندا عبادت لائق کون ہوندا ہے اللہ لا الہ الا هو الحی القیوم اللہ ہی ساری کائنات دا معبود ہے اللہ ہی ساری کائنات دا الہ ہے کیونکہ وہ زندہ بھی ہے وہ ہمیشہ قائم بھی ہے اللہ تے زوال کوئی نہیں ہونا ساری کائنات تے زوال آ جانا اللہ تے زوال کوئی نہیں ہونا چند تے زوال آ جانا ہے سورج تے زوال آ جانا ہے جواناں دی جوانی تے زوال آ جانا ہے اللہ پاک تے زوال کوئی نہیں ہونا اللہ لا الہ الا هو الحی القیوم اللہ زندہ ہے اور اللہ قائم ہے جدوں انہاں نے اے بات کی کہن لگے اچھا چند نو من لے رب ستاریاں نو من لے رب پتھراں نو تو کوئی نہیں مندا
सूरज नू तू कोई नहीं मनदा, चन्न ते सितारियां नू मन ले। हजरत इब्राहिम ने वेख्या जदों चन्न सितारे खत्म हो गए, कहन लगे जेड़े खत्म हो जान रब कोई नहीं आंदे। साडी कौम भी इस वजह तो बर्बाद हुई है, पत्थरां दा अकीदा साडी कौम दे अंदर आ घुसिया है, अंदाज तब्दील हो गया है, लेकिन अकीदा ओही पुराना मुशरिकीन वाला है। हजरत दी वकार चन्न ते सूरज ते सितारियां दा अकीदा भी साडे अंदर आके घुस गया है, अंदाज तब्दील हो गया, लेकिन अकीदा ओही है। अज नग पाउंदे ने, ए नग पाउण नाल तलाकां कोई नहीं आउंदियां, ए नग पाउण नाल नौकरी मिल जांदी है, ए पत्थर पाउण नाल रिज़्क रोज़ी च इजाफा हो जांदा है, ए पैसे ए पत्थर पाउण नाल जेब विचों पैसे ही कोई नहीं मुकदे, ए पत्थर पा लईए ते लड़ाइयां कोई नहीं आउंदियां, ए पत्थर पा लईए ते बंदा हरदा ही कोई नहीं है, ए पत्थर पा लईए ते पहलवान कदी कुश्ती हरिया ही कोई नहीं है। हजरत दी वकार अज भी कई बंदे अपने हत्थां दियां लकीरां विखा के किस्मतां मालूम कर रहे ने। अज दे दौर दे अंदर भी कई बदबख्त ऐसे मौजूद ने जिन्होंने अकीदे बना फलां सितारा किस्मत का मुकद्दर तब्दील कर देता है, फलां सितारा तकदीर को बदल देता है, फलां सितारा इंज कर देंदा। लोगों सितारे कुछ नहीं कर दे, पत्थर कुछ नहीं कर दे, हत्थां दियां लकीरां कुछ नहीं कर दियां, ये चन्न ते सूरज कोई नहीं कर दे। ये सारियां चीज़ां मखलूक अल्लाह पाक दियां ने, खालिक इन्हां दा अल्लाह है। सारी कायनात दे नफे नुकसान दा मालिक अल्लाह, सारी कायनात दा हाजत रवा अल्लाह, सारी कायनात दा मुश्किल कुशा अल्लाह, सारी कायनात दा मौतो हयात दा मालिक अल्लाह। जानवर ते छुरी फेरन तो पहले पत्थर वाले अकीदे ते छुरी फेरो, जानवर ते छुरी फेरन तो पहले चन्न ते सूरज दियां किस्मतां तब्दील करन वाले अकीदे ते छुरी फेरो। ओए लोगो जानवर ते छुरी फेरन तो पहले हत्थां दियां लकीरां वाले अकीदे ते छुरी फेरो। हजरत इब्राहिम ने अकीदा सुनाया कोई नहीं, बल्कि मैं ते ये आखांगा वही तो है जो फैसला करता है पत्थर के मुकद्दर का, किसे ठोकर पे रखना है किसे असवद बनाना है। वही तो है जो फैसला करता है पत्थर के मुकद्दर का, किसे ठोकर पे रखना है किसे असवद बनाना है। पत्थर ही को जैने लोगो कई टैलां पईयां बनदियां ने ते बंदे उत्ते फिरन डे ने, ते पत्थर हजरे असवद भी पत्थर लोग चुमन डे ने ते सलामियां पेश करन डे ने। ये मुकद्दर दे फैसले करने वाला कौन है? पत्थर दे मुकद्दर दे फैसले करने वाला भी अल्लाह है। और ये पत्थर खाक बदलेंगे, ये पत्थर खाक बदलेंगे, किस्मत को मेरी मैं जहां रख दूं करवट बदल सकता नहीं है। ये पत्थर कभी भी किस्मत तब्दील नहीं कर दे, किस्मत तब्दील करने वाला अल्लाह है, मुकद्दर दा मालिक अल्लाह है। इन हाथों की लकीरों पे न जा ऐ मुस्लिम, इन हाथों की लकीरों पे न जा ऐ मुस्लिम, किस्मत तो उनकी भी होती है जिनके हाथ नहीं होते, मुकद्दर तो उनका भी होता है जिनके हाथ नहीं होते। अपना अकीदा बनाओ लोगो, पत्थर नफे नुकसान दा मालिक नहीं होंदा, ये सूरज ते चन्न ते सितारे नफे नुकसान दे मालिक नहीं होंदे, ये हत्थां दियां लकीरां कोई नफे नुकसान दियां मालिक नहीं होंदियां। सारे मिल के जवाब दो नफे नुकसान दा मालिक कौन? मौतो हयात दा मालिक कौन? मौतो हयात दा मालिक कौन? रल मिल के जवाब दो लोगो, मौतो हयात दा मालिक कौन? बद्दी ते छुट्टी दा मालिक कौन? मुश्किल कुशा कौन? हाजत रवा कौन? सारी कायनात दा दाता दस्तगीर कौन? अल्लाह ही अल्लाह है। अपना अकीदा बनाओ। चार बातें मैं तुहाडे सामने पेश कर चुका। पहले नंबर ते कारोबार दियां कुर्बानियां दित्तियां ने अल्लाह दी मुहब्बत दी खातर, ये पत्थर दे अकीदे दियां कुर्बानियां, हजरत दी वकार, ये चन्न ते सितारे दियां मुश्किल कुशाइयां दियां कुर्बानी, सब कुछ कुर्बान कीता अल्लाह पाक दी मुहब्बत दी खातर। जदों किसे तरीके इन्हां दा वार ना चलिया, एक और अंदाज दे अंदर हजरत इब्राहिम ते वार कीता इन्हां लोगां ने। दोस्तां ते बेलियां ते यारां नूं लैके आ गए, यार आ गए। बंदा किसे दी भी ना मनदा होवे, यारां दी मान लैंदा। बंदा किसे दे आखे ना लगदा होवे, यारां दे आखे आंदा यार तुर के आ गया। अम्मा उठा उठा थक जाए ना पुत्र नूं, अब्बा उठा उठा के पुत्र नूं थक जाए ना, जितना मर्जी उठा उठा के थक जा ते पुत्र ना उठे ते बाहरों जरा हारन वजे यार दे मोटरसाइकिल या मैसेज आवे यार दा, मैं बाहर खलोता, मुंह भी नहीं धोंदा, अखां मलदा मलदा बाहर आ जांदा है ते कोई फिक्र नहीं होंदी जुत्ती केड़ी
ਗੱਡੀ ਪਾਈਏ ਮੋਟਰਸਾਈਕਲ ਤੇ ਬਹਿ ਕੇ ਯਾਰ ਨਾਲ ਜਾਂਦਾ ਪਿਆ ਕਿਸੇ ਦੀ ਵੀ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਤੇ ਯਾਰ ਦੀ ਮੰਨ ਲੈਂਦਾ ਕਿਸੇ ਦੀ ਵੀ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਤੇ ਦੋਸਤ ਦੀ ਮੰਨ ਹੁਣ ਦੋਸਤ ਆ ਗਏ ਨੇ ਇਬਰਾਹੀਮ ਯਾਰੀ ਕਾਦੀ ਏ ਚਲਿਏ ਮੇਲੇ ਤੇ ਚੱਲ ਮੇਲੇ ਤੇ ਚਲਿए फिर तुर के आइए ए गम भुलाव दे ने बाहर कट दिते तो कोई मसला नहीं जे सारे नाराज ने तो कोई साडे नाल चल इंजॉय करिए सैयदना इब्राहिम दा जवाब सुन लोगो इंजॉय जो को नहीं करना फिरना तुरना कोई नहीं हमारे गम इंजॉय से दूर नहीं होते हमारे गम मेलों ठेलों से दूर नहीं होते हमें खुशियां मेलों ठेलों से नहीं मिलती इब्राहिम की सीरत बता रही है खुशी मिलती है रब की मोहब्बत में खुशी मिलती है रब के प्यार में गम दूर होते हैं तो अल्लाह की रहमत से दूर होते हैं इब्राहिम नु कहने चल मेले ते चलिए कहने लगे मैं कोई नहीं जाना मैं ठीक कोई नहीं मैं बीमार हां जी मैं को नहीं जाना यार चले गए इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम असल यार दी यारी निभा रहे ने असल प्यार दा प्यार निभा रहे ने असल अपनी मोहब्बत निभा रहे ने चुक लिया कुल्हाड़ा ते आ दे ते मार दे एक नु मार दिता दूसरे नु तोड़ दिता किसे दा नक कोई नहीं किसे दा कान कोई नहीं किसे दा बाजू कोई नहीं किसे दी लत कोई नहीं रगड़ा कट के रख दिता इन्हां दे सारे माबूदां दा लोगो रगड़ा कट के रख दिता इन्हां दे सारे इलाहां दा मैं जड़ी बात करना चाहना अगली बात पे तवज्जो करना मैं जड़ी बात करना चाहना उस बात पे जरा तवज्जो करें जे एक नु छड़ दिता बाकी सारेयां दा रगड़ा कट दिता मेले तो वापस आए ने यार बेली कई दिनां दे बाद ते वेखिया साडे माबूदां नाल की होया पे खुद कहन लगे कालू बल फाला हाजा बि आलिहतिना इन्नहु लमिनज़ ज़ालिमीन कहन लगे ए पता नहीं किन्ने साडे माबूदां दे नाल जुल्म कीता है बड़ा वड्डा जालिम है जिन्हें साडे माबूदां दा रगड़ा कट दिता है बड़ा वड्डा जालिम है जिन्हें साडे माबूदां दा छड्या ही कोई नहीं ते खुद ही कहन लगे कालू समेना फतन यज़कुरुहुम युकालु लहू इब्राहिम आप ही कहन लगे एक जवान नू जवानी दा बड़ा जोर आया है एक जवान नू जवानी दा बड़ा जोर आया है उस जवान दा काम में जिन्हें अपने यार दी यारी जिन्ना कुछ कर दिता है इधर यार बुला रहे सन मेले ठेले ते नहीं गया अपने अल्लाह दी मोहब्बत इत्थे मैं जवाना नू रोक के पैगाम देंगा तेनू यार कहन आजा मेहंदी ते चलिए ते इंजॉय करके आवीए अपने अल्लाह वाल वेख अपने दिल दे अंदर ईमान दा हया कर अपने कलमे दा हया कर अपने इस्लाम दा हया कर अपने दीन दा हया कर उन्हां नू कह तुसी जांदे हो ते चले जाओ मैं कोई नहीं जाना ते पर मैं तुहानू भी दावत देंगा तुसी ना जाओ क्योंकि कलमा सोने पैगंबर दा पढ़िया यारी अल्लाह पाक नाल लाइए जन्नत साडी मंजिल है प्यार असी अल्लाह नाल करदे हां ते अल्लाह ते ओदे रसूल जेड़ी चीज नू पसंद कोई नहीं करदा असां उधर जाना ही कोई नहीं तेनू कहण आजा चलिए महफिल मौसीकी ते ठहर दे ना जाया कर अल्लाह दी इज्जत दा हया करके अपने रब दी यारी ते प्यार दा हया करके ना जाया कर अपने दिल दे अंदर ईमान दी रत्ती भी है ते ओदा हया करया कर ना जाया कर मेलियां दे उत्ते ना सटिया कर कंजरां दे उत्तों पैसे दथियां लेके आउंदे हो ते कंजरां तो सुट कई बड़े बड़े नेक ते नमाजी गाने दी महफिलां जाके की करिए जी करन ओटे सन तुसी उठ के आ जाओ केड़ी जरूरत है तुहानू उत्थे बैठण दी केड़ी जरूरत है ऐसे लोगां नाल ताल्लुक केड़ी जरूरत है ऐसियां शादियां ते जाण दी ना जाया कर ऐसी शादी अंदर ओनू कह जे तैनू सुन्नत रसूल दा हया नहीं जे तैनू मुस्तफा दी हदीस दा हया नहीं तेरा मेरा ताल्लुक कादा है तेरा मेरा रिश्ता कादा है तेरी मेरी मुहब्बत कादी है रिश्ते होंदे ने अल्लाह दी वजह तो ताल्लुक होंदे ने अल्लाह दे नबी दी वजह तो जे अल्लाह ते ओदे रसूल दी सुन्नत ते पैगाम ते हुक्म दे आर्डर दा हया नहीं ते फिर सुन ले किसे किस्म दी कोई रिश्ते ते ताल्लुक दा फायदा नहीं रिश्ते अपनी जगह ते होणगे असां कोई नहीं करनी ऐसे त्योहार दे अंदर शिरकत असां कोई नहीं करनी ऐसी खुशी दे अंदर शिरकत
اساں کوئی نہیں کرنی ایسی غمی دے اندر شرکت، اساں کو نہیں جانا ایسے دکھ سکھ دے اندر جتے سنت رسول دی مخالفت ہوئے، جتے اللہ دے پیغام دی مخالفت ہوئے، جتے رب دے پیار دی مخالفت ہوئے۔ ابراہیم کہنے لگے کوئی نہیں میں جانا، تے انہاں دا رگڑا کٹ دیتا تے سارے ٹر کے آ گئے ابراہیم کول۔ اے ابراہیم اے کی کر چھڑے آئی، اے کی کر چھڑے آکھن لگے تانوں کی تسی پوچھو اپنے وڈے نو، او معبود جو پہ ہے، چلے گئے۔ تھوڑی دیر بعد آئے ابراہیم کنج دیاں گلاں کر دیں، اے تے بول ہی نہیں سکدے، اے تے بول ہی نہیں سکدے، انہاں نو کنج پوچھیے، سر جھکائے ہوئے نے، نظراں جھکائیاں ہویاں نے، ابراہیم کیڑیاں گلاں کر دیں، اے تے بول ہی نہیں سکدے، کیویں جواب دین گے؟ حضرات دی وقار اس نوجوان نے اپنے اللہ دے نال پیار دے اندر وفا کی تھی ہے، اپنے رب دی محبت دے اندر وفا کی تھی ہے۔ تے حضرت ابراہیم کہن لگے جدوں یہ بول ہی نہیں سکدے، جدوں یہ کچھ کر ہی نہیں سکدے، قوم والے بھی سارے موجود، اے سارا کچھ پھر کر دے کیوں؟ جدوں سن نہیں سکدے، جدوں بول نہیں سکدے، جدوں ویکھ نہیں سکدے، جدوں نفع تے نقصان دے کوئی نہیں سکدے، جدوں اپنے آپ نو بچا کوئی نہیں سکدے، اے کر دے کیوں؟ کہن لگے قالو وجدنا آباءنا، اس وجہ تو کر رہے ہیں کیونکہ پیو دادا بھی انج کر دے ہوندے سن، سانو دلیل آندی کوئی نہیں، سانو کسے دلیل دا پتہ کوئی نہیں۔ لوگو اسلام نام ہے دلیل دا، اسلام نام ہے حوالے دا، حوالہ تے دلیل نہ ہوے تے جہالت ہوندی ہے۔ اللہ ہر بات دی دلیل لیندا ہے، اللہ دے نبی دلیل دے کے گئے، صحابہ دلیل تے چلدے رہے، تابعین دلیل تے چلدے رہے، تبع تابعین دلیل تے چلدے رہے، محدثین دلیل تے چلدے رہے، مفسرین دلیل تے چلدے رہے، دلیل لے کے آؤ۔ کہن لگے ساڈے کول دلیل کوئی نہیں انہاں دے معبود ہون دی، الہ ہون دی، بس اسی انہاں کو جاندے ہاں، ساڈے پیو دادا انج کردے ہوندے سن، پیو دادا انج کردے ہوندے سن۔ میں نہیں کوئی فتوی لگاندا لوگو، اللہ دے قرآن جو فتوی موجود ہے، حضرت ابراہیم نے وہ فتوی لگایا ہے، اللہ نے اپنا کلام بنا کے قرآن بنا کے نازل کر دیتا ہے۔ سن لو فتوی جڑا دلیل نہ دے تے پیو دادے دے حوالے دیندا رہے۔ حضرت ابراہیم آکھن لگے قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین۔ میں اپنی طرفوں نہیں کہہ رہا لوگو، اللہ دا قرآن کہہ رہے ہیں، میں اپنی طرفوں بات نہیں کر رہا لوگو، اللہ دا کلام کہہ رہے ہیں۔ سونے نبی پاک تے قرآن نازل ہویا، جدوں انہاں آکھیا ساڈے کول دلیل کوئی نہیں، ساڈے بزرگ انج کردے ہوندے سن، ساڈے وڈے وڈیرے انج کردے سن، فلاں مفتی انج کردا ہوندا سی، فلاں بابا انج کردا ہوندا سی، فلاں دادا انج کردا ہوندا سی، دادکیاں دیاں تے وڈکیاں وڈیریاں دیاں دلیلاں پیش کیتیاں۔ حضرت ابراہیم کہن لگے لقد کنتم وانتم وآباؤکم، تسی بھی تے تواڈے پیو دادے بھی فی ضلال مبین، کھلی گمراہی دے اندر سن، واضح گمراہی دے اندر سن۔ جنہاں کولوں دلیل نہ ہوے او گمراہ ہوندے نے لوگو، جنہاں کولوں حوالہ نہ ہوے او گمراہ ہوندے نے لوگو۔ ہدایت انہاں کول ہوندی ہے جنہاں کول دلیل اللہ دے قرآن دی ہوے، حوالہ سونے مصطفیٰ دی حدیث دا ہوے۔ جدن بھی کوئی معاملہ ہوے دلیل منگیا کرو، حوالہ منگیا کرو، جویں حضرت ابراہیم نے منگیا۔ لوگو ساری قوم بے بس ہو گئی ہے، سارے یار تے دوست بے بس ہو گئے نے، جدوں اے معبوداں دے انہیں علاوہ جھوٹیاں نو حضرت ابراہیم نے کٹ پھینٹ دیتا، گستاخی دا فتوی لگا دیتا، انہاں ظالماں نے گستاخی دے رولے پا دیتے۔ انہاں ظالم اے ولیاں دا گستاخ ہے، اے ولیاں نو مندا کوئی نہیں، اے فلانیاں نو مندا کوئی نہیں۔ اے خبر پھیل گئی، ایجنسیاں حرکت دے اندر آئیاں، بادشاہ تک خبر گئی۔ بادشاہ کہنے لگا ابراہیم نو بلا کے لے کے آؤ۔ حضرت دی وقار ابراہیم بادشاہ دے دربار دے اندر آ گئے۔ غور کرنا جوانو، ابراہیم بادشاہ دے دربار دے اندر آیا ہوئے۔ حضرت ابراہیم علیہ السلام ایویں
نہیں آئے ہوئے اپنے باپ دی قربانی دے کے آئے ہوئے نے اپنے گھر دی قربانی دے کے آئے ہوئے نے اپنے کاروبار دی قربانی دے کے آئے ہوئے نے خاندانی پیشے دی قربانی دے کے آئے ہوئے نے ننیال تے ددیال دی قربانی دے کے آئے ہوئے نے پوری قوم تے برادری دی قربانی دے کے آئے ہوئے نے یاراں تے دوستاں دی قربانی دے کے آئے ہوئے نے بادشاہ دے سامنے کھڑے نے آفنا تے مندے کوئی نہیں حضرت ابراہیم لالچ تے اوندے کوئی نہیں حضرت ابراہیم بادشاہ مناظرہ کرن لگا کہن لگا کیڑی دلیل ہے تیرے کول دس دلیل اپنے رب دے الہ ہون دی اپنے اللہ دے معبود ہون دی کوئی دلیل پیش کر حضرت ابراہیم فرمان لگے میرا رب اوے جیڑا لوگاں نو زندہ بھی کر دے تے لوگاں نو ماردا بھی ہے میرا رب موت اور حیات دا مالک ہے غور کرنا لوگوں کہن لگا یہ کیڑی وڈی گل ہے انہیں ایک سزائے موت والا قیدی پھڑیا تے چھڑ دیتا تے ایک عام جے بندے نو پھڑیا تے ذبح کرا دیتا کہن لگا اے تے میں بھی کر چھڈیا جنے مرنا سی انہوں چھڑ دیتا ہے جنے زندہ رہنا سی انہوں مار دیتا ہن جوانو تسی بھی اپنے گربان جھانکو تواڈے نال کوئی کافر بحث کر رہا ہوے اپنے معبود دی توحید دی دلیل دے تو جوان اللہ الہ ہے اللہ تو علاوہ کوئی الہ نہیں ہو دی دلیل دے نوجوان نو تے انہاں کو پتہ ہے فلانا غدار ہے تے فلانا کرپٹ ہے نوجوان نو تے انہاں کو پتہ ہے فلانے نال فلان دن میچ ہے فلانے ملک نال فلان دن میچ ہے نوجوان نو تے انہاں کو پتہ ہے فلانا کرکٹر ٹیم میں سلیکٹ ہو گیا فلانا ریجیکٹ ہو گیا ہے نوجوان نو تے انہاں کو پتہ ہے اے گینداں تے اے اوور تے اے کچھ ہوندا ہے نوجوان نو نہیں پتہ میں تواڈے کولوں پوچھنا ہاتھ کڑا نہیں کرنا اپنے دل دماغ سوچو تہاڈا کسے کافر نال مناظرہ ہو جائے تسی انہوں آکھو ساڈا اللہ ہوئے جڑا ماردا بھی ہے تے جڑا زندہ بھی کر دے او تواڈے سامنے اے ہوئی مظاہرہ کر دے ایک زندہ رہن والے نو مار دے ایک مار جان والے نو زندہ رہن دے اونوں چھڈ دے تے اگوں آ کے اگلی گل کر تسی کی جواب دیو گے کیا تہاڈے کول اس تو بعد بھی کوئی جواب ہے جے نہیں جواب تے سیرت ابراہیم پڑھو حضرت ابراہیم جواب دے گئے اللہ دا قرآن گواہ ہے حضرت ابراہیم فرمان لگے اچھا تو انج کہہ سکنا ہے تے اگلا دل حوالہ سن اگلی دلیل سن میرا رب اوے جڑا سورج نو مشرق تو طلوع کر دے تے مغرب وچ غروب کر دے جے تو رب تے الہ ہے تو مغرب وچوں طلوع کر کے وکھا تے مغرب وچ مشرق وچ غروب کر کے وکھا جدوں اتنی کو بات کیتی ہے فبوہت الذی کفر فبوہت الذی کفر کفر دا منہ بند ہو گیا کفر ذلیل ہو گیا کفر رسوا ہو گیا بادشاہ کول ہن گل ہی کوئی نہیں کرن واسطے بادشاہ کول کوئی حوالہ ہی نہیں پیش کرن واسطے حضرت دی وقار حضرت ابراہیم تے غصہ آ گیا بادشاہ نو ہن تے نے سانو ذلیل کر دیتا ہے قوم نو بھی ذلیل کیتا ہے یاراں دوستاں نو بھی ذلیل کیتا ہے میں بھی دلیل وچ ہار گیا جدوں دلیل وچ لوگ ہار جان پھر حملے کرن تے آ جاندے نے کہن لگا سارے لکڑاں کٹھیاں کرو تے تیاریاں شروع کر دیو ایک محل دے اندر اگ جلائی جائے بڑا بڑا محل ہے او دے اندر کئی دنوں تک اگ جلائی گئی لوگوں جدوں اگ اپنے جو بنتے آ گئی ہے انہاں ابراہیم نو اگ لان دا فیصلہ کر لیا اگ لا دیو ابراہیم نو جلا دیو ابراہیم نو مار مکا دیو ابراہیم نو ساری ایجنسیاں مخالف نے ساری بادشاہت مخالف ہے سکا باپ بھی مخالف ہے قوم تے برادری والے بھی مخالف نے کلا ابراہیم اپنے رب دی یاری وفا کر رہے ہیں کلا ابراہیم اپنے اللہ دا پیار وفا کر رہے ہیں کلا ابراہیم اپنے رب دی توحید دا علم بلند کیتا ہویا ہے انہاں جدوں اگ اپنے جوبن تے آئی ہے تے سٹ دیتا ابراہیم نو اگ دے اندر تسی آپ سوچو ساڈے کولوں ایک گرمی برداشت نہیں ہوندی اے جیل نہیں بھیجا گیا ساڈا پتر جے دینی معاملے جیل چلا جائے آندے نے اے دی ساری ذمہ داری سی اینو بہتا دین آیا سی سارے نے ایمان مر گیا سی اے دا ایمان زندہ سی اینو بہتی اگ لگی ہوئی سی لوگو ابراہیم علیہ السلام اکیلے نے انہاں ظالماں نے پکڑ کے ابراہیم نو جدوں اگ دے اندر سٹیا سارے دے سارے لوگ ابراہیم نو مکان دے فیصلے کر رہے
نے آسمان والا ابراہیم نو بچان دے فیصلے کر رہے ہیں اللہ فرماندا ہے قلنا یا نار کونی برداً و سلاما برداً و سلاما اے اگ تیرا کم جلا دینا ہوندے تیرا کم ساڑ دینا ہوندے تیرا کم مار مکا دینا ہوندے تو کسے نیک تے بد نو نہیں ویندی تو غریب تے امیر نو نہیں ویندی تو چھوٹے تے بڑے نو نہیں ویندی لیکن یاد رکھی ابراہیم کلا ہو کے میں رب دی نال یاری وفا کردا رہیا ہے یاد رکھی ابراہیم ایویں نہیں آ رہا قربانیاں دے کے آ رہا ہے ابراہیم ایویں نہیں آ رہا بہت کچھ قربان کر کے آ رہا ہے میں بزرگاں کے گزارش کراں گا جے زندگی وچ سکون لینے اپنے رب دی یاری دی خاطر قربانیاں دے کے تے ویکھ اپنے اللہ دے پیار دی خاطر اپنے من دیاں قربانیاں دے کے تے ویکھ جے اللہ تیری زندگی تیری مرضی دے مطابق نہ بنا دے تے پھر راکی اللہ پاک فرماندے نے اساں اگ نو حکم دیتا قلنا یا نار کونی برداً و سلاما ساڈا کلا ابراہیم آ رہا ہے جے ہن ابراہیم نو اگ لگ گئی تے ساڈی یاری دی وفا کون نبھائے گا اگ ابراہیم نو جلانا بھی نہیں تے اگلی سن برداً و سلاما اتنی ٹھنڈی نہ ہو جائیں کہ ساڈا ابراہیم تکلیف محسوس کرے جویں دل لاکھے ابراہیم دا اونج خوش کر دیں ابراہیم نو جویں دل لاکھے ابراہیم دا اونج رکھی ابراہیم ساڈی امانت آ رہی ہے تیرے کول اگ ساڈی امانت دی حفاظت کرنی ہے لوگو اگاں بھی کسے دیاں حفاظتاں کیتیاں بھا بھی کدی کسے دی حفاظت کیتی لیکن اللہ دا قرآن گواہ ہے ابراہیم دی حفاظت کرنے والے نے اگ تو حفاظت کروائی ہے پھر اگ ابراہیم دی محافظ بن گئی ہے سارے انتظار اندر نے ابراہیم مک گیا ہوئے گا ہن ساڈے علم تے چرچے بلند ہون گے تے عبرت بن جائے گی کائنات واسطے اج تو بعد کسے نے بھی بادشاہ دی بادشاہت نو للکارنا نہیں تے کسے نے بھی توحید دا علم بلند کرنا نہیں اللہ فرماندا ہے پھر انہاں ساریاں دے خواب چکنا چور ہو گئے انہاں ساریاں دے ارادے تباہ ہو گئے جدوں ابراہیم کئی دنوں تو بعد صحیح سلامت اگ تو باہر آ گیا صحیح سلامت اگ تو واپس آ گیا سارے برباد ہو گئے سارے ذلیل ہو گئے ایتھے میں اپنے مالک دی شان وچ بیان کراں گا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا تو اے مالک مختار کل جہاناں دا کون کرے انکار کون کرے انکار ربا تو اے مخلوق وکری بنائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے اللہ تو اے مخلوق وکری بنائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے کئیاں ساری عمر نہ نیتی کئی لبدے پھرن مسیتی کئیاں ساری عمر نہ نیتی کئی لبدے پھرن مسیتی شوق اذاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا اللہ کون کرے انکار ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں اللہ تیری رحمتاں دا اللہ اوکھے ویلے کم آوندی اللہ مشکل ویلے کم آوندی اللہ دکھاں دے ویلے کم آوندی اللہ دی رحمت دا چھٹا جدوں آئے نا ساری دنیا بھی مخالف ہو جائے کوئی بندہ انہوں دکھ تے تکلیف نہیں دے سکتا اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے یا اللہ یاری لاتے صحیح اللہ نال پیار پاتے صحیح اللہ کدی اپنی نیند قربان کر کے آتے صحیح مسلے تے تیری رحمت دے در کھلے تیری رحمت دے کدی مسلے تے اپنا بستر چھڈ کے جے اللہ تیرے قدماں دی بھی قدر نہ کرے تے پھر راکھی جے اللہ تیرے قدماں دی شان بھی بلند نہ کرے تے پھر راکھی جے اللہ تیرے بول بول دی لج نہ رکھے تے پھر راکھی تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولے فرق ایماناں دا
فرق ایماناں دا کون کرے انکار تیریاں شاناں دا اللہ جڑے لوکی تیرے داری اُتے آندے نے جڑے لوکی اللہ تیرے داری اُتے آندے نے جھولیاں بھر بھر گھراں نوں ہو جاندے نے جھولیاں بھر بھر گھراں نوں ہو جاندے نے تو آپ بڑا لجپال اللہ تو آپ بڑا لجپال نالے رکھنا خاص خیال اپنے مہماناں دا نالے رکھنا خاص خیال رکھے اللہ پاک نے ابراہیم دا نالے رکھنا خاص خیال اپنے مہماناں دا اگے چ بھی اللہ خیال رکھ دئی نالے رکھنا خاص خیال اللہ رے رکھنا خاص خیال اپنے مہماناں دا کون کرے انکار تیریاں شاناں دا تو اے مالک خالق زمین اسماناں دا کون کرے انکار اللہ کون کرے انکار تیریاں شاناں دا اج مسجد نمرہ دے جمعے وچوں اے سبق لے کے جا روایتی جمعہ نہیں سمجھنا اینو روایتی تقریر نہیں سمجھنی اینو انی دوروں سفر کر کے آئے ہیں تے پھر آج اے سوچ کے جا نشہ کرنا بھی نہیں تے نشے والیاں دے قریب بھی نہیں جانا تے دکانداروں بھی وارننگ دینی آج ہی بھائی جے تو سگریٹ بیچنی ہے نا تیری دکان تو سودے کوئی نہیں لینے تیری دکان تو سامان کوئی نہیں لینا تیرے نال ساڈا بائی کاٹ ہے اج تو بعد ذہن بنا کے جا اپنی ماں بہن نو پردہ کروانا ہے بے پردگی والی جگہ تے اپنی ماں بہن نو تے بیٹی نو لے کے کوئی نہیں جانا اج تو بعد ذہن بنا کے جا گانے تے مجرے دے قریب کوئی نہیں جانا اپنے موبائل وچوں گانے ختم کرنے نے مجرے ختم کرنے نے ہر قسمی فلم ہر قسمی ڈرامے تو دوری اختیار کرنی ہے اج تو بعد ذہن بنا کے جا اج تو بعد اپنا وقت قربان کر کے نمازاں دی پابندی کرنی ہے بے نماز بننا کوئی نہیں اج تو بعد نظریہ بنا کے جا چوری ڈکیتی ٹھگی بے ایمانی دو نمبری فراڈ دھوکا کسی بھی چیز دے بھی قریب کوئی نہیں جانا کسی دے وٹ بننے دی کوئی بھی چھانگی چھونگی نہیں کرنی کسی دا پانی چوری نہیں کرنا بس اللہ دی رحمت تے اعتماد کرنا تے یقین کرنا اللہ اپنے فضل آپ عطا فرمائے گا اج تو بعد ذہن بنا کے جا زندگی توحید و سنت دے مطابق گزارنی ہے اللہ تیرے جانور ذبح کرنے قبول کرے گا جے ایک قربانیاں نہیں نہ دینیاں تے پھر جن مرضی جانور ذبح کیتیا اللہ نے تیری قربانی دی کوئی ضرورت نہیں